السلام علیکم سجنو، بیلیو تے مترو، تہاڈا کی حال چال اے؟ امید اے سارے ٹھیک ٹھاک ہون گے تے ودھیا ہون گے ماشاءاللہ۔ ایوننگ the time ہیگا تے اسیں اپنے پنڈ وچ کھلوتے ہیگے۔ اسیں شادی توں فری ہو کے شادی والا ولاگ علیحدہ اپلوڈ کراں گے۔ اوہ توں بعد جیہڑا اسیں اپنے پنڈ چ آ گئے تے ایتھے ساڈا چھوٹا بھائی جیہڑا اے نا گوڈی کردا پیا ہیگا بیج دی، گنڈھیاں دا بیج جیہڑا اوہناں دی گوڈی کردا پیا ہیگا۔ تے اوہ جیہڑا فیر اسیں انشاءاللہ جیہڑا نا گوڈی کرن توں بعد جیہڑا ایہناں نوں کھاد شاد پاواں گے، پانی لاواں گے، ساریاں اسیں جیہڑیاں نا اوہ چیزاں کراں گے انشاءاللہ نال۔ کال آ گئی، میں ذرا کال سن لاں، کال آ گئی اے تے میں کال سنن توں بعد فیر اگے ولاگ سٹارٹ کردے آں۔ تے جناب کال شال اسیں سن لئی ہیگی، اگے ودھدے آں۔ اگے ودھن توں پہلے ساڈے اس چینل پنجابی ببلو ولاگ نوں جیہڑا تسیں لائک، سبسکرائب تے جناب اعلیٰ شیئر کر دیو۔ تے اک دفعہ فیر ست سری اکال چڑھدے پنجاب والیاں نوں تے ساڈے پنجاب پاکستان والیاں نوں السلام علیکم۔ تے جتھے جتھے وی ساڈی ویڈیوز دیکھدے پئے او، اوتھے اوتھے لازمی لائک، کمنٹ تے شیئر لازمی کریا کرو جناب۔ پنجابی ببلو ولاگ چینل، فیس بک پیج، ٹک ٹاک تے انسٹاگرام دے اتے انشاءاللہ۔ تے ایہہ دیکھو جناب، شام the time اے، جیویں تہانوں دسیا کہ ایہہ دیکھو، اوہ سورج لالیاں ماردا پیا اے تے غروب ہوندا پیا اے۔ میں تہانوں ذرا سائیڈ تے آں، ایہہ دیکھو، ایہہ دیکھو، ایہہ دیکھو، ایہہ دیکھو، سورج ماشاءاللہ نال غروب ہو رہیا اے۔ تے ایدھر ساڈا جوان جیہڑا اے گنڈھیاں دی اوہ جیہڑی پنیریاں نوں گڈی جا رہیا ہیگا۔ تے خوبصورت شام the view check کرو۔ تے ایدھرلے پاسے جناب اسیں جیہڑا نا کنک ساڈی ماشاءاللہ اگ آئی ہیگی اے۔ تے ایہہ دیکھو، ایہنوں ہالے پہلا پانی جیہڑا تقریباً 10 دن تے بعد ہالے کم سے کم لانا تاکہ چنگی طرح ایہہ نکل آوے۔ تے آہ دیکھو، اج کل کھالے شالے جیہڑے ویہلے پئے نیں، ہالے کوئی پانی نہیں، کتے کوئی ٹیوب ویل نہیں چلا رہے۔ تے گنے دی فصل وی جیہڑی اے نا فل تیار پکی ہوئی اے، گڑ شڑ چینی بندی پئی اے تے ملاں چلدیاں پئیاں ہیگیاں نیں۔ تے ایویں اک ایوننگ دا تہاڈے نال اک ولاگ شیئر کرنا سی، جیہڑا کہ بڑا وادھو ہوندا نیں کہندے۔ تے ایدھروں جوان آہ وی آ رہیا، ایہنوں میں کہیا شادی دے چاول کھا آ، شادی دے لیگ پیس کھا آ، کہندا نہیں، میں بسکٹ کھانے، میں اج کل ڈائٹ تے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی، کی حال چال آ؟ ٹھیک آ جی۔ توں ویاہ دے چول نہیں کھان گیا؟ اوہ بیمار ہو جاندا بندہ، نہیں کھانے چاہیدے۔ اچھا، ایہہ بسکٹ کھان تے نہیں بیمار ہوندا؟ نہیں نہیں، کچھ نہیں ہوندا، ایہہ تاں مٹھا وا۔ اچھا۔ ہاں۔ ایہدے رس زیادہ ہوندا اے؟ ہاں جی۔ ایہہ کدوں صحیح آ ایہدے نال شادی دا توں اوہ جیہڑے۔ لو جی، جوان جیہڑا نا بسکٹ کھائی جاندا تے کہندا ویاہ دی روٹی نہیں کھانی تے میں ڈائٹ تے ہیگا۔ میں کہیا یار توں چنگی ڈائٹ آ، مٹھے بسکٹ کھائی جاندا تے اوویں کہنا میں ڈائٹ تے ہیگا۔ کیا ہی بات نیں یار، کیسے لوک نیں یار ایہہ۔ آہ ٹیوب ویل بند اے جناب، ٹیوب ویل نہیں چلیا ہیگا کیونکہ سردیاں آ گئیاں نیں تے سردیاں دے وچ ٹیوب ویل گھٹ ودھ ہی چلدا اے۔ تے ماشاءاللہ سردیاں دے وچ رونق میلہ، ویو، چیزاں جیہڑیاں نا زبردست ہو جاندیاں۔ تے شام دا ویلا ہووے تے فیر کیا ہی بات ہوندی اے۔ تے ایتھے جناب اسیں ایدھر وی پیاز، سبزیاں، پنیریاں شنیریاں لائیاں ہوئیاں نیں۔ ہن بس چند اک دناں تک نا ساڈے چلھے دی جیہڑی جگہ اے اوہ بن بن گئی ہیگی۔ ایتھے کوکنگ شوکنگ کراں گے تے فیر تہاڈے نال بہترین قسم دے ولاگ جیہڑے آ نا اوہ تہاڈے نال لازمی جیہڑا نا شیئر کراں گے انشاءاللہ نال۔ باقی ایدھر گندم ہوئے گی، ایدھر ٹیوب ویل ہوئے گا تے فیر موجاں ہی موجاں تے بہاراں ہی بہاراں ہون گیاں انشاءاللہ نال۔ لو جی، اسیں اپنی پنڈ دی مین لوکیشن تے آ گئے آں، اپنی روڈ تے آ گئے۔ تے اج سی ساڈے پنڈ دے وچ ویاہ تے آہ دیکھو ٹھاکے وجدے پئے نیں۔ ہاں وی بچے، کی حال چال آ؟ ٹھیک اے؟ کھا لیا ویاہ شیاہ؟ اچھا، چلو جی، واہ جی واہ۔ ہاں بھئی، ایہہ دیکھو پٹاکے چلائی جاندے نیں۔ ایہہ وج جا ہن۔ او ٹھک۔ ایہہ بچے جیہڑے دھماکے لائی پئے نیں جی۔ اوئے بندے بن جاؤ، کسے دا وج وُج نہ جاوے۔ ایہہ دیکھو جی، ایہہ بچیاں دے کم چیک کرو۔ اک، دو، تن، چار۔ تہاڈے ابے امی نوں پتہ لگ گیا نا تے تہاڈی چنگی پٹائی آ۔ بمب لئی پھردے نیں۔ ایہہ ویکھو، ایہہ ہن چلان لگے نیں راکٹ لانچر۔ ہاں، ٹھا لاؤ، جلدی کرو فیر۔ لا لو، پچھے ہٹ جاؤ اوئے۔ او پچھے ہٹ جا اوئے۔ لگی نہیں آیا۔ آہ دیکھو کڈا خطرناک کم کردے پئے نیں۔ اوئے بندے بنو اوئے۔ اک نوں نا، اک نوں چک کے، اک نوں اگ لا کے۔ آہ دیکھ، آہ دے بھا جی ٹھگ لائی کھڑے نیں۔ اوئے توں وی نال شامل ایں؟ نہیں۔ ہاں، توں وی شامل ہیگا ایں۔ اودھر دیکھ۔ او پرے ہو جا۔ اودھر دیکھ، آہ دے۔ میں تینوں کہیا وی سی یار، رک جا، رک جا، رک جا۔ آہ ویکھ۔ وجنے نہیں، کول نہ جاویں، وج جانے نیں۔ کول نہ جاویں، پھٹ جانا بمب۔ اوئے، توں نال ایہنوں دسدا نہیں ہے؟ نہیں۔ نہیں سکون آیا۔ ایدھر دیکھو، ایہہ دیکھو، ایہہ دیکھو۔ ہاں، ہاں۔ ایہہ دیکھو، ایہناں دے کم دیکھو۔ پرے گنے دی فصل کھڑی اے، تسیں ٹھاکے ٹھوکے وجا لو، اوہنوں اگ لگ جانی۔ او بندے دے پتر بنو۔ ایدھر بچے ٹھاکے کرن لگے، اوہناں نوں منع کردے پئے، مان نہیں سکدے۔ فیر ایہناں دے ابے امی آ جاندے نیں۔ تے ایتھے جیہڑا نا میل لے کے آندی ہوئی اے، ایہہ جی جانوراں نوں پائی دی۔ مل توں لبھی اے 6000 روپے ٹن۔ تے بھائی جیہڑا اوہ پان لگا اے۔ دیکھو، ایہہ ایویں ایہنوں جوڑ کے رکھی دا اے تے فیر ایویں مال نوں پائی دی اے چارے دے طور دے اتے ایتھے۔ تے ایہہ جیہڑا اسیں ہن چلے آں اپنی حویلی دے وچ۔ آہ دیکھو جی، حویلی آ گئی اے تے حویلی وچ چلے آں۔ ایتھے ماشاءاللہ جانور جیہڑا پٹھے شٹھے کٹ لئے سی تے جانور جیہڑے نا چارہ کھاندے پئے۔ تے ایہہ ددھ چون the time ہو گیا، ددھ چو لیا۔ ایہہ ددھ جیہڑا پی رہیا اے اپنی ماں دا جی، جناب والا۔ تے بچے جیہڑے ٹھاکے شاکے کری جاندے تے فیر اوہناں نوں سکون کوئی نہیں ہیگا۔ تے ایہہ دیکھو جی، ایتھے جانور اپنا کھا رہیا چارہ شارہ۔ تے ایہہ دیکھو جی، اوہ میل تے توڑی مکس کر کے جیہڑیاں نا اپنے مال نوں پائی دی اے تے فیر رج کے کھاندا تے رات نوں ایہناں نوں ٹھنڈ شنڈ جیہڑی اے نا اوہ نہیں لگدی ہیگی۔ ایہہ ویکھو، ایہہ ویکھو، ایہہ ایہناں دی دیسی خوراک تیار ہو گئی اے۔ تے ایدھر وی بکریاں ماشاءاللہ چارہ شارہ کھاندیاں پئیاں نیں۔ آکھے وجدے ہوئے پکڑ لیا، ہن تے بھجیا جاندا اے۔ ڈانٹ پے رہی علی نوں۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ ہاں، کدھر جانا اے؟ گائیں دیکھنے آ۔ توں وی گاں دیکھنی اے؟ آ جا، آ جا، آ جا، بھج کے آ، بھج کے۔ ایدھر آ ذرا، ایدھر آ، ایدھر آ۔ ایہنے گاواں دیکھنیاں تے آ جاؤ بھئی، آؤ۔ جیہنے جیہنے گاواں دیکھنیاں نیں، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ ہلو جی، حویلی چ آ گئے آں تے ایتھے مجھاں اپنیاں دا خالص ددھ جیہڑا نا اوہ چو لیا ہیگا، ماشاءاللہ، خالص، خالص، خالص۔ ایہہ ویکھو، ایہہ ددھ ہیگا، ہالے اک دا چویا، باقی کٹے نے اگے چنگ لیا سیگا تے اک مجھ دا ہیگا تے ماشاءاللہ خالص ہیگا۔ ہن ایہدی اسیں بناواں گے چاہ تے فیر پیواں گے۔ ہاں جی، ایہہ دیکھو جنت فاطمہ وی آئی اے۔ ہاں جی، ہاں جی، کیا دیکھنا؟ وہ دیکھو، دیکھو، دیکھو۔ اوئے، اوئے، اوئے۔ اوئے۔ لو جی، ایتھے سجنو، ایتھے اسیں بال لئی اگ تے اسیں ہن بنانی اے چائے۔ اگے ددھ چوتا اے، تہانوں دکھایا، تے ہن اوس توں بعد اسیں اگ بال لئی ہیگی چلھے وچ۔ دیچکی تے ددھ آ جاندا اے تے فیر اسیں اتے خالص ددھ پتی والی چائے بناواں گے۔ ساڈے نال ہیگی جنت فاطمہ، ساڈے نال ہیگا سالار تے عبدالرحیم۔ جناب، تنے چارے اج مل کے، بھتیجے بھانجے آ، سارا کجھ مل کے تے اسیں اج بناواں گے زبردست جیہی چائے۔ ساڈے نال جڑے رہو فیر۔ جنابے والا، ایتھے آ گیا ددھ تے اتوں آ گئی نال ایہدے سونف وغیرہ آ گئی اے تے اگ اسیں بال لئی ہیگی اے تے ہن اسیں بناواں گے خالص چائے الحمدللہ نال۔ اگ اسیں اپنی تیز کر لئی ہیگی اے۔ دیکھو جی، خالص چائے بناواں گے، خالص چائے۔ ہاں جی، تے جنابے والا، ایتھے بل گئی اگ تے ددھ جیہڑا ساڈا ایتھے تھوڑا کڑھ گیا ہیگا۔ ایتھے بسم اللہ پڑھ کے جیہڑی نا، ایہہ دیکھو، پتی پا دینی اے۔ اسیں 7-8 کپ پکان لگے، ابو لئی، امی لئی تے بھین بھراواں واسطے۔ تے خالص ددھ اگے جیہڑا چویا تے اوہدی چاہ ہیگی اے۔ تے ایدھر میرا پتر مینوں زور لائی جاندا۔ ایدھر آ جاؤ، ایدھر آ جاؤ، چاہ بندی پئی اے، چاہ پلاواں گا۔ ایدھر آؤ نا، ایدھر آؤ۔ اوہ دیکھو، اوہ دیکھو، اوہ تینوں دیکھدے پئے نیں۔ اوہ دیکھو، اوہ۔ اچھا، کہندی ایتھوں اٹھ جاؤ۔ اے لو۔ گندے بابا۔ ایہہ جناب، اسیں ایہدے چ پا تی اے چینی۔ ایہہ بسم اللہ پڑھ کے۔ تے تے ہن اسیں ایہنوں ذرا ٹائٹ رکھ کے ابالا دوانا انشاءاللہ۔ تے لہندے پنجاب تے چڑھدے پنجاب دی چائے ڈفرنٹ تھوڑا جیہا ٹیسٹ ہوئے گا، کیونکہ اوتھے دی پتی ہور اے، ایتھے دی ہور اے۔ ایتھے سوپ پائی اے اسیں، ایہدے وچ پتی پائی ہیگی، ددھ پایا ہیگا خالص، تے بڑا وادھو لگے گا انشاءاللہ۔ تے فیر ساڈے نال جڑے رہو تے اینڈ which اسیں کردے آں ولاگ۔ ایدھر عبدالرحیم وی آ گیا۔ ایدھر آ جا، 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 ایدھر آ جا۔ ہاں دیکھو جی، اسیں سارے جنے مل کے اج چاہ بناواں گے ایوننگ روٹین دی۔ ٹھیک ہے بھائی؟ کپ ادھر رکھ لو۔ اوئے، چائے بن رہی ہے۔ کپ پکڑ کے رکھ لو۔ آ جی، ایہہ کپ آ گئے ساڈے کول۔ باجی۔ ہاں جی، لو جناب، ایتھے آ گیا چاہ نوں ابالا، ایہنوں لگدے آ، پنجابی چ کہندے نیں پھینٹا۔ پھینٹا نہ نا لگے چاہ نوں تے چاہ بندی کوئی نہیں۔ لو وی چڑھدے پنجاب والیو، جنہے جنہے چائے پینی اے تے آ جاؤ فیر تشریف لے آؤ۔ ایہہ وجدا پیا اے پھینٹا۔ تے ایتھے ساڈے کول ایوننگ the time ہیگا، ابو جی وی آ گئے نیں۔ ابو جی کہندے فرسٹ کلاس دی چاہ بناؤ، عبدالرحیم وی آ گیا۔ دیکھو سارے بزی نیں، اوہ ددھ پی رہیا، سلار وی آ گیا ہیگا۔ تے اسیں ایدھر جیہڑی اے نا ایوننگ روٹین جیہڑی اپنی تہاڈے نال شیئر کردے پئے آں۔ آ جا، آ جا، آ جا۔ ایہہ فیر ایہہ جی لہندے پنجاب دا پیالہ ہیگا، ایہہ پرانا دیسی پیالہ ہیگا جیہدے چاہ پین دا اپنا ای سواد آندا اے۔ تے ایویں کر کے تے چاہ پاوو تے ایویں جیہڑا نا ادھر آ، ادھر آؤ، ادھر آؤ۔ چسکی لاؤ تے کیا ای بات اے جی، لہندے پنجاب دی فیر۔ تے ایسے دعا اور امید دے نال کہ جتھے رہو خوش رہو، آباد رہو۔ تے جنہے جنہے چاہ پینی اے ساڈے گل آ جاؤ، سانوں دیو اجازت، اللہ نگہبان۔